نحمدک یا من هو القادر القدیر الکبیر نسلم و نصلی علی سید الامین شہادت اللہ الہ الا اللہ وحدہ وحدا احدا ابدا صمدا سرمدا وحدہ بعہد بلا ولد بلا جلد بلا نسب بلا عدد بلا مدد ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا فريق له ولا نظير له ولا مثيل له ولا مثل له ولا مثال له ولا ضد له ولا ند له ولا كفو له ولا كفيل له ولا وكيل له ولا مشير له ونشهد أن سيدنا وسندنا وإمامنا وإمام الحق معصومنا ومعصوم الحق مخدومنا ومخدوم الحق ومحبوبنا ومحبوب ربنا بالحق صلی اللہ تعالی علیہ وسلم تسلیما وتکریما اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا لا تبطلوا صدقاتكم بالمن والأذى سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله الحمد لله رب العالمين. اللہ رب ذوالجلال والکمال نے انہاں لوگاں دا ذکر کیتا ہے قرآن مقدس دے اندر
جڑے لوگ دن قیامت دے اللہ دے دربار وچ حاضر ہو سن اور حاضر ہون تو بعد اللہ دی عدالت وچ انہاں دی زندگی دا نتیجہ اللہ نے سامنے ظاہر کر دینا ہے۔ جس وقت انسان دی ساری زندگی دا نتیجہ اور رزلٹ آؤٹ ہونا ہے، اس دن ایک بات اظہر من الشمس ظاہر ہو جانی ہے کہ کیڑے لوگ ہیں جڑے اللہ دے دربار وچ خوش بخت ہیں اور کون لوگ ہیں جڑے اللہ دے دربار وچ سوائے ذلت اور رسوائی دے انہاں نوں کچھ بھی حاصل نہیں ہو سکیا۔ اس واسطے اللہ پاک نے قرآن مقدس دے اندر او قانون بھی پہلے بیان فرما دیتا ہے، او ضابطہ تے دستور بھی اللہ نے پہلے بیان فرما دیتا ہے کہ کون شخص ہے جڑا اللہ دے قانون تے عمل کر کے آیا ہے اور کون بندہ ہے جس نے اپنی زندگی دا ایک ایک قیمتی لمحہ ضائع تے برباد کر دیتا ہے اور اس دی مکمل زندگی اللہ دے دربار دے اندر ضائع تے برباد ہو گئی اور اس دی زندگی وچ کوئی ایسا کام نہ ہو سکیا جس دی بنیاد تے اللہ پاک نے اس نو خوش نصیب لوگاں دی لسٹ وچ شامل کرنا ہا۔ دو قسم دے بدبخت لوگ ہون جنہاں دا نتیجہ آونا ہے اور ایک طبقہ تے جماعت خوش نصیب ہونی ہے جس دا نتیجہ دن قیامت دے اللہ نے ظاہر کرنا ہے۔ ایک طبقہ او جس نے اللہ دے قانون دے مطابق زندگی بسر ہی نہیں کی تھی، او بھی اٹھ سن تا دن قیامت دے لتر پولے کھاندے ہوئے اٹھ سن یا قبر چو اٹھ دے پہ ہو سن تے اتو اعلان ہو بننا ہے الا لعنت اللہ علی الظالمین، خبردار ہو قبر چو اٹھ کے آونا لیا، تیرے جیون تے لعنت، تیرے مرن تے لعنت، تیرے کھاون تے پیون تے لعنت، اولا لک فاولا ثم اولا لک فاولا، ہلاکت تیرے واسطے، بربادی تیرے واسطے، ذلت تیرا مقدر، رسوائی تیرا مقدر اور اللہ دے دربار دے اندر لعنت صرف تیرا ہی مقدر ہے۔ کتنا ہی ذلیل ہونا ہے او بندہ قبر چو اٹھدا ہے تے پہلا تحفہ ملدا ہے الا لعنت اللہ، اور تیرے اوتے لعنت ہوے اللہ دی۔ اج اٹھیا تے قبر چو کیوں اٹھیا، کیڑا منہ لے کے اللہ دے دربار وچ پیش ہو سے، کس شکل نال اللہ دے دربار تو حاضر ہونا ہی، اس ویلے بندے نو پتہ لگنا ہے کہ میری زندگی جڑی دنیا وچ اللہ دیتی ہے وہ ساری برباد ہو گئی اور میرے کولو کوئی اچھا کام نہیں ہویا جس تے اللہ خوش ہوئے، راضی ہوئے، اج میں نو شاباش ملے، ایسی حرکت ایسا عمل دنیا تے میرے کولو ہویا کوئی نہیں۔ اللہ دے دربار وچ نتیجہ ظاہر ہونا ہے، اعمال دی جانچ پڑتال ہونی ہے، جانچ پڑتال تو بعد پتہ لگنا ہے کہ ایک بدبخت او ہے جس نے دنیا تے اللہ دی کوئی گل منی ہی نہیں، اس نے جو کچھ بھی کیتا ہے اپنی مرضی نال کیتا ہے، عبادت کیتی ہے مگر اپنی مرضی نال، اللہ دی مرضی نال۔ مثلا اللہ دی مرضی ہے 5 ٹائم نماز فرض ہے، یہ مرضی کس دی ہے؟ ہن اگو بندے دی مرضی ویکھ، بندہ صرف جمعہ پڑھدا ہے، مسلمان صرف عید والے دہاڑے مسجد وچ آندا ہے، بندے دی مرضی ویکھ، بندہ صرف رمضان دیا نمازاں پڑھدا ہے، یہ بندے دی مرضی۔ اللہ دی مرضی یہ ہے کہ روزیاں تو پہلے ہی نماز فرض ہے، روزیاں چ فرض ہے تے روزیاں تو بعد بھی فرض ہے۔ میں تینوں 5 وقت اپنے گھر وچ دیکھنا چاہتا ہوں،
میں پانچ ٹائم تیرا متھا اپنے دربار جھکنا ویکھنا چاہنا، تیرا متھا جھکیا ہوئے، تو سجدے وچ ہوویں، تو ذکر وچ ہوویں، تو میری عبادت وچ ہوویں۔ اللہ چاہندا ہے 5 ٹائم تے بندے دی مرضی، کوئی ایک ٹائم دی پڑھ رہا ہے، کسی دی عادت ہے صبح پڑھدا ہے، میری عادت ہے یار صبح، یہ عادت ہے عبادت نہیں۔ عادت ہور چیز ہے، عبادت بندہ نماز پڑھنا آندا ہے، نماز پڑھ کے ویکھدا ہے نویں جُتی کیدی پئی ہے، وہ نویں جُتی لا ویندے تے پرانی، اس کو پوچھو چنگی بلی داڑھی رکھی ہو نماز پڑھی ہو سکے، نماز عبادت ہے، اے میری کسے نو تکلیف دیونا، کسے دی چوری کر کے لگا ونجنا، اے میری عادت ہے تے اے میری عبادت ہے۔ ہن بندہ آدھا ہے کہ صبح دی نماز پڑھنا اے تا میری عادت ہے، میں عشاء دی نماز پڑھنا اے بھی میری عادت ہے، کوئی آدھا ہے میں عید والے دیہاڑے آندا ہے بھی میری عادت ہے، کوئی آدھا ہے میں وڈی عید تے نماز پڑھدا، کوئی آدھا ہے چھوٹی تے پڑھدا، کوئی آدھا میں ایک نماز پڑھدا، کوئی آدھا ہے 2 پڑھدا، کوئی آدھا میں روزے رکھدا تے تراویح کوئی نہیں پڑھدا، کوئی آدھا میں تراویح پڑھدا تے اے بندے دیاں ہیں اپنی مرضیاں، اے ہیں عادتاں۔ اللہ فرماندا ہے میں تیرے اتے عبادت فرض کیتی ہے، عادت نہیں فرض کیتی۔ عبادت ہووے تھوڑی ہووے پر ہمیشہ ہووے، تھوڑی ہووے ہمیشہ، اے نہیں کہ رمضان وچ بادشاہ اشراق ہی پڑھدا پیا ہے، تہجد ہی پڑھدا پیا ہے، تراویح پڑھدا پیا ہے، وتر با جماعت پڑھدا پیا ہے، تلاوت بادشاہ قرآن دی جان نہیں چھوڑدا، صبح تو شام تک لگائے، اے ہن عبادت دا ڈھیر لا دیتا ہے۔ رمضان کوئی لحظہ خالی تے رمضان تو بعد انج پتہ لگتا ہے اے ہندو ہو گیا ہے، اس اسلام چھوڑ دیتا ہے، کلمہ چھوڑ دیتا ہے، مسجد دے کولو گزر ویندا ہے، اذانہ سندا پیا ہے، بانگاں سندا پیا ہے، نماز دا وقت گزردا پیا ہے، مگر مسجد وچ آن واسطے تیار بولو۔ اے رمضان نے تبوں ڈھیر عبادت کیتی ہے مگر پورا سال نظر نہیں آیا، اس واسطے آدن تھوڑی ہووے پر ہمیشہ دی ہووے، اور ہمیشہ رب دے دروازے تے جھکن والا بن جا۔ اللہ نو جھکیا ہویا بندہ پسند ہے، آکڑے ہویا بندہ پسند، متکبر بندہ پسند کوئی نہیں۔ اس واسطے اللہ پاک نے قرآن مقدس دے اندر انہاں لوگاں دا نتیجہ ظاہر کیتا ہے۔ ایک بدبخت وہ ہے جس نے اللہ دا حکم منیا ہی نہیں، مرضی اپنی کیتی۔ ایک بندہ وہ ہے جس اللہ دے حکم دے مطابق نماز بھی پڑھی، روزہ بھی رکھیا، حج بھی کیتا، زکاتاں دتیاں، خیراتاں کیتیاں، مسکیناں نال امداد کیتی، یتیماں نال کیتی، غریباں نال کیتی، سارے معاملات کردا رہیا، مگر جیڑیاں عبادتاں کیتیاں انہاں دی حفاظت نہیں کیتی، اس کر کے برباد کر چھوڑیاں۔ عبادتاں کیتیاں اللہ دے حکم دے مطابق 5 ہی پڑھیاں، اللہ دے حکم دے مطابق حج بھی کیتا، اللہ دے حکم دے مطابق عمرہ بھی کیتا، اللہ دے حکم دے مطابق اپنے مال دی زکات بھی دیتی، اللہ دے حکم دے مطابق مسجد وچ بھی آیا، اللہ دے گھر حاضر بھی ہویا، رکوع کیتا، عبادت کیتی، مگر عبادت او دی اللہ دے دربار وچ پہنچی کوئی نہیں۔ اے بھی بدبخت ہے، اے طبقہ بھی بدبخت ہے، عبادت کر کے برباد کر بیٹھے، ضائع کر بیٹھے، اور ایک ہے جس مٹھو کیتی کوئی نہیں، اور ایک طبقہ او ہے جس اللہ دے حکم نو بھی منیا تے جیڑی عبادت کیتی او دی حفاظت کر کے توڑ اللہ دے دربار وچ اپنی عبادت نو صحیح سالم پیش کیتا، بھاویں تھوڑی کیتی ہے تاویں سالم عبادت ہے، بھاویں زیادہ کیتی ہے سالم تے ثابت عبادت اللہ دے دربار وچ پیش کر دیتی ہے، جس عبادت نو کوئی کیڑا تے گھن تے دھیمک کوئی نہیں لگی، بالکل صحیح سالم عبادت اللہ دے دربار وچ پیش کیتی،
ایک کوئی بندہ ہے جڑا دن قیامت دے اللہ پاک فرشتیاں نو آکھنا ہے اینو میں اللہ دے سلام چا دے دو سلام علیکم طبتم فادخلوها خالدین اللہ فرماندا ہے ونجو اینو سلام ہی دے وہ تے اینو مبارکاں دے وہ تے بشارتاں بھی دے وہ تتلقاہم الملائکہ ونجو اس نو جفیاں پا کے مل بھی گھنو تے اپنے کندھیاں تے چا کے اے پیدل بھی نہ ٹرے جنت وچ توڑ پہنچا کے آؤ انہاں نو گیسٹ ہاؤس وچ چھوڑو کتھے چھوڑو گیسٹ ہاؤس وچ چھوڑو یعنی اللہ دے طرفوں جڑا جنتیاں دا مہمان خانہ ہے توجہ ہے اتھے جنہاں نو تساں مہمان خانہ سمجھ کے چھوڑے او شیطان خانہ ہے جاگ دے پے ہو اللہ دے دربار وچ جنت وچ مومنا واسطے ہونا ہے مہمان خانہ تے فسادیاں نو جتھے تساں چھوڑے او ہے شیطان خانہ جاگ دے راسو تھکے تا نہیں پے کڑکاں وڈ کے آئے بیٹھے ہو پتہ نہیں تواڈے اندر ساہ ہے یا کوئی نہیں اگر ساہ ہووے تو میں کوئی دو چار گلاں کر لواں سارے دا پروگرام ہے نا کوئی ادھے پونے بلندن تے ادھے پونے چپ کیتی بیٹھے اتو شک پہ گیا جاگ دے پے ہو اللہ نے نتیجے دے طور تے دسے اور ایماندار بندے نو اللہ پاک اتھے دنیا تے آگاہ کر چھوڑے ہے کہ عبادت کرنی ہے ترائے شرطاں نال کر عبادت کر اللہ نو وکھاون واسطے دوئی شرط ہے کہ عبادت کر کے کسے تے احسان نہ چاڑی تری شرط ہے کہ اس عبادت دے ذریعے نال کسے نو تکلیف نہ دیوی کسے نو تکلیف نہ دیوی ول او صدقہ کیتای خیرات کیتای نیکی کیتی او اللہ دے دربار وچ صحیح سالم پہنچ گئی ہے ول جدہ اتھے آسے اتھے تیری ایک نیکی دا بدلہ 7 لاکھ نیکی دا ثواب جڑی آپیں کیتی ہے جس سے تیری جان خرچ ہوئی تیرا مال خرچ ہویا تیرا وقت خرچ ہویا جس سے تو لوگاں دے تانے ساندا رہے گلے سندا رہے شکوے سندا رہے مگر اللہ دی عبادت نہیں چھوڑی اس نو کیتا ہی ایک نیکی دا بدلہ 7 لاکھ نیکی دا ثواب کمال نہیں وال اللہ فرماندا اسے 7 لاکھ تے نہ بیٹھا روی واللہ یضاعف لمن یشاء میری مرضی بن گئی تو میں اس نو مزید دوہرا کردا رہا چونکہ میرے خزانے وچ کمی تا اللہ نے ایماندار بندیاں نو اس گل تو منع کر دیتا کہ عبادت بندہ کرے تا پہلی شرط دے مطابق عبادت کرے کہ بندہ وکھاوے تا اس نو جڑا ہر چیز ویکھن والا ہے جس دے کہ کوئی چیز چھپی ڈھکی نہیں اس نو وکھا کے عبادت کر کسے بندے نو نہ وکھاوی کسے پیر فقیر نبی ولی نو نہ وکھاوی کسے مردہ زندہ نوری ناری نو نہ وکھاوی آکھی اللہ اے جو کچھ کر رہے ہیں تیرے دکھانے واسطے کر رہے ہیں جاگ دے پہو اللہ اکبر دوئی شرط ہے کہ ول کسے تے احسان نہ لاوی کسے نو صدقہ خیرات تے زکاة دے کے کہ میں بادشاہ تیرے ادارے وچ اتنی امداد کیتی ہے میں تیری مسجد بندی پئی ہے اتنا پیسہ خرچ کیتا ہے یہ جو کچھ کیتا ہے اللہ واسطے کیتا ہے او دے اتے احسان نہیں کیتا اس واسطے احسان جتلا سے تا نیکی برباد ہو ویسی اگر کسے تے نیکی کر کے کوئی پیسہ پائی زکاة صدقہ دے کے ول نیت چکیتی کہ تھوڑا جائے اس کو ضرورت پائے ویسی کام ہی اپنا کرا گھن تھا جڑا میرا کم پہ گیا تے وال چونکہ میں نو زکاة دے دیتے اسن پیسے تے جدہ میں کم کا آکساں تو وہ جی جی کر کے میرا کم ہی کر دے تھی اتھے ہی تیرا مال تے زکاة دیتا ہویا برباد ہو گیا اے نیت بھی نہ ہوئے توجہ ہے تکلیف نہیں دیونی کسے نو کام نہیں کرامنا جو نیکی بھی کر
اونج کر جی میں صحابہ کرام نے کی تھی انما نطعمکم لوجہ اللہ انما نطعمکم لوجہ اللہ لا نريد منكم جزاء ولا شکورا صحابہ کرام نیکی پہ کر دینے اس نیکی کرن دے اندر انہاں دے ارادے ویکھ اس نیکی دے اندر انہاں دی نیت ویکھ اس نیکی کرن دے اندر انہاں دا پروگرام دیکھ او نیکی کر رہے ہیں بھاویں چھوٹی کر رہے ہیں بھاویں بڑی کر رہے ہیں جتھے بھی کر رہے ہیں بھاویں رشتہ داراں نو دے رہے ہیں بھاویں مسکیناں نال کر رہے ہیں بھاویں یتیماں نال کر رہے ہیں بھاویں قیدیاں نال پہ کر دینے اللہ فرماندا ہے او نیکی جدوں کر دینے انہاں دے دل دا ارادہ تے پروگرام اے ہوندا ہے انما نطعمکم لوجہ اللہ او دن او پکی گل ہے سچی گل ہے اساں جڑیا تانوں کھانا کھلایا ہے اساں جڑی تہاڈی خدمت کیتی ہے اس وچ ساڈا کوئی پروگرام نہیں ساڈی نیت ارادہ اے ویلے وجہ اللہ اللہ راضی ہو جاوے ساڈے اس عمل تے کون راضی ہووے اللہ راضی ہو ونجے جڑے ویلے انہاں نے اللہ نو راضی کرن دا پروگرام بنایا تے نال اپنا ارادہ ظاہر کر کے آکھیا لا نريد منکم جزاء ولا شکورا اسا نہیں چاہندے تواڈے کولوں بدلہ اسا نہیں چاہندے اتنی گل بھی نہیں چاہندے جو نیکی کراں تے تساں شکریہ دا جملہ بولو ہونے کتنی گل ہے بندہ کوئی سگریٹ دا ٹونڈی کسے نو پکڑا دے آخری ٹونڈ مہنگی ہو گئی ہے نا پوری سگریٹ تا دیوان تے دل حال ویندا ہے نا جے آخری دوڈ بھی بندہ پکڑا دے تے اگلا دے شکریہ شکریہ دا اتنا سستا لفظ ہے کہ سگریٹ تے بندہ بولی کلا ہے حالانکہ شکریہ جڑا ہوندا ہے اس محسن تے منعم حقیقی دا ہوندا ہے جس سارا تہاڈا انتظام چلایا جاگ دے پئے ہو لا نريد منكم جزاء ولا شکورا او دن اللہ اسا جس بندے نال نیکی کیتی انہوں کھانا دیتا انہوں بسترہ دیتا انہوں مکان بنوا دیتا او دی گھر دی ضرورت پوری کیتی انہوں اسا زکاة دیتی انہوں اسا صدقت خیران دیتا اللہ سا او دے کولو بدلے دے بھی خواہش مند کوئی نہ تے او دے کولو اتنا بھی نہیں سننا چاہندے کہ او چھڑا چاہ کے شکریہ اساں بغیر شکریہ دے اے دے نالے نیکی بھی کرنا چاہندے ہاں اے دے نال احسان نہیں کرنا چاہندے اینو اپنی او کچھ دیونا چاہندے ہاں جیڑا تو حق بنایا اللہ جیڑا ساڈے اتے حق فرض کیتا ہے اساں اس نو ادا کر رہے ہیں اساں اس نو ادا کر رہے ہیں کسے تے احسان نہیں کر رہے اس واسطے جڑا اللہ تیرے میرے واسطے حق مقرر کیتا ہے او حق دار نو حق پہنچا دے وہاں تو اس دا شکریہ ادا کرو کہ تو اپنا حق لے تا لے آئی نا میرے کو لو وصول تا کر لے آئی اس وقت اللہ پاک نے قرآن مقدس دے اندر ایماندار قوم نو آکھے یا ایوہ الذین آمنوا لا تبطلوا صدقاتکم بالمن والعذا او ایماندارو میری گل سنو
ایمان اتنی قیمتی چیز ہے کہ جدہ دل وچ آ ونجے اتو اللہ عرش تو آدھا آ میرے نال دو گلاں تا کر، میں تیرے نال دو گلاں کرنا چاہتا، آ ذرا میریاں دو گلاں تا سن. یا ایوہ الذین آمنو، او ایماندارو جنہ مسئلہ من لے، جنہ اللہ دی توحید نو من لے، جنہ میرے پیغمبر دی رسالت یقین کر لے، جنہ لوگاں نے قیامت نو من لے، جنہ لوگاں حساب کتاب نو من لے، میں انہاں لوگاں نال گل پیا کریندا تے انہاں نو آدھا پیا خیال کریو میرا حکم تا تسا من لے، صدقے بھی کر دے پائے ہو، خیراتاں بھی کر رہے ہو، زکاتاں بھی دے رہے ہو، نمازاں بھی پڑھ دے پائے ہو، روزے بھی رکھ دے پائے ہو، حج بھی کر دے پائے ہو، مگر میرا حکم ہی نال سن گنو، لا تبطلو صدقاتکم لا تبطلو صلاتکم لا تبطلو زکاتکم لا تبطلو نہرکم، اپنی قربانیاں ضائع نہیں کرنیاں، اپنی نمازاں ضائع نہیں کرنیاں، لا تبطلو حجکم ولا عمرکم، اپنا عمرہ بھی ضائع نہیں کرنا، اپنا حج بھی ضائع نہیں کرنا، اپنا ذکر کیتا ضائع نہیں کیتا، اپنا سجدہ کیتا ضائع نہیں کرنا، اپنے رکوع دی حفاظت کر، سجدے دی حفاظت کر، نماز دی حفاظت کر، روزے دی حفاظت کر، حج زکات صدقات خیرات دی حفاظت کر، لا تبطلو صدقاتکم بالمن والعذا، اپنی نمازاں نو ضائع نہ کری، اپنے صدقے نو ضائع نہ کری، کسے نو تکلیف دے کے کیتا تاوی ضائع ہو گیا، کسے نو احسان جتلا کے کیتا تاوی ضائع ہو گئی، اس عبادت نو ضائع ہون تو بچا لینا کمال ہے. عبادت کرنا اتنا کمال نہیں، توجہ ہے، نماز پڑھنا اتنا کمال نہیں، 14 گھنٹے دا روزہ رکھنا اتنا کمال نہیں جتنے اس روزے نو سنبھال کے اللہ دے دربار وچ پیش کرن دا ثواب ہے. توجہ ہے، جاگ دے پئے ہو کہ ستے پئے ہو؟ سب تو بڑا کمال ہے نماز پڑھ کے جنا اپنی نماز نو بچا لوے، روزہ رکھ کے اپنے روزے نو بچا لوے، نیکی کر کے. توجہ ہے، اے مسجد آندا اے سمجھدا میں استاد تے احسان کیتا. توجہ ہے، استاد جی تہاڈی مسجد وچ میں چندہ دیتا ہے، تہاڈی مسجد وچ کام لگا ہے، میں فلانا کام کیتا ہے، میں اٹا چاہ کے دوئی منزل تے چھوڑ آیا، میں بڑا تواڈے اوتے جتنی محنت کی تھی اللہ تیرے منہ تے مار دے ہوئی ہے. تے اللہ فرماونے اولا لک فولا لاکھ لعنت ہی اس عبادت کیتے تے نہ کرے ہاتھ بے تیرا کر کے جو خیر نو وکھایا ہی، کسے نو خوش کرن واسطے، کسے دی شاباش تے واہ واہ لین واسطے کیتی ہے. اللہ فرماندا ہے او تیرا مکالا دنیا تے ہو گیا، جو کچھ کیتا ہی میں اتھائی مکا دیتا ہے. آج دن قیامت دے آیا تے ہتھوں خالی ہو کے آیا، کوئی شے تیری میرے دربار وچ نہیں پہنچی. توجہ ہے، لا تبطلوا صدقاتکم بالمن والعذا. حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دے غلامی حضرت مستح او دا ناوے بدری صحابی ہے اور غریب قسم دا بندہ ہے. حضرت صدیق اکبر دا خالہ زاد لگدا ہے. کون ہے؟ خالہ زاد ہے. صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دا غلامی. چلدیاں چلدیاں حضرت اما عائشہ صدیقہ علیہ صلوات اللہ دے اتے تہمت لگ گئی. الزام لاون والے نے لایا
منافقہ نے اپنے اندر دی اگ بجھائیے، انہوں نے پیغمبر کولو انتقامی کاروائی کیتی ہے، پیغمبر دے گھر دے اتے جان کے تے حملہ کیتا نے، پیغمبر دے گھر نو بدنام کرن دی کوشش کیتی نے۔ حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی بیٹی اما عائشہ صدیقہ علیہ صلوات اللہ اوے جڑی پیغمبر دا حرم بن کے آئیے، پیغمبر دا شرم بن کے آئیے، پیغمبر دا بستر بچھاون والی، پیغمبر دی بیوی تے سوجا بن کے آئیے، عائشہ صدیقہ اوے جدا نکاح اللہ نے آپ محمد رسول اللہ نو پسند کر کے آنکھیں ہیں میرا محمد اس عورت نال نکاح کر لیں، شادی کر لیں، اس گھرانے نو میں اللہ پسند کیتا ہے، اس گھرانے نو میں اللہ نے منتخب کیتا ہے، اس گھرانے نو میں اللہ نے چنے ہیں۔ توجہ ہے بھائی؟ اے جڑے تسی بندے باہر بیٹھے ہو اندر آ جاؤ، جڑے بندے باہر بیٹھے ہو اندر آ جاؤ، ایک باری کوئی بندہ باہر نظر نہ آوے، حالات خراب ہیں، سارے اپنے آپ نو محفوظ کر لو، اندر آ جاؤ۔ توجہ ہے؟ جاگ دے پے ہو؟ باہر پولیس گشت کرنی پی، بندے لب دی پئیے، ہو سکتا ہے تہاڈا فوٹو نہ آوے چونکہ انہوں کو تصویراں چاہیے ہوئی ہیں۔ میں تہاڈی حفاظت واسطے آکھ رہا کہ تساں سارے ہن کوئی باہر رہ تا نہیں گیا، نظر مار گئے نو تھوڑے سارے اندر آ گئے ہو۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ حضرت عائشہ صدیقہ تے تہمت لگن تو پہلے اس غریب رشتہ دار دی امداد کر دے ہیں، او دا نظام زندگی چلدا پیا جڑا صدیق اکبر دی امداد نال چل رہا۔ اچانک واقعہ پیش آ گیا، منافقہ نے اللہ دے پاک پیغمبر دی بیوی دے اتے گلاں شروع کر دتیاں، مدینے دے چوکاں دے اندر گلاں پیاں دیاں، بازاراں دے اندر گلاں دیاں پیاں نے، سارے لوگ اللہ دے پاک پیغمبر دی بیوی دے خلاف اپنی اپنی رائے دس دے پینے کہ یار انج ہو گیا ہے تے انج ہو گیا ہے، حتیٰ کہ اتنیاں گلاں چلیاں، اتنیاں گلاں پھیلیاں کہ اللہ دے پاک پیغمبر دے کنتے میں آوازاں آونیاں شروع ہو گئیاں، خود مقام نبوت محمد کریم دا پریشان ہویا، خود اللہ دے پاک پیغمبر خود پریشان ہو گئے، اس پریشانی دے عالم دے اندر اپنی بیوی دے نال کلام کرنا چھوڑ دیتا، بول چال بھی چھوڑ دیتا اللہ دے پاک پیغمبر نے، حتیٰ کہ اما عائشہ صدیقہ تک بھی گلاں چل دیاں آ گئیاں، تاج صدیقہ کائنات نے نبی کریم دی خدمت دے اندر آ کے ایک واری اجازت منگیے، آکھن لگی او سونیا دا سردار، میں تا سارا جہان چھوڑ کے تیرے پیچھے بیٹھی ہوئی ہاں، میں تا ساری کائنات نو کڈ کر کے تیری خدمت وچ بیٹھی ہوئی ہاں، میں تا تیری محبت دا دم بھر کے بیٹھی ہاں، میرا جیونا تے اٹھنا تے پاونا تے کھاونا تے پیونا تیرا دیدار ہے، تیرے چہرے دے زیارت جی او بھی مینوں نہ ہوئے تے میرے واسطے پوری کائنات لٹ گئی ہے، میرے واسطے پوری کائنات مر چکی ہے، اس واسطے سونیاں دا سرداراں جی اجازت ہوئے میں اپنے ابے دے گھر لگی ونجاں۔ نبی کریم نے جڑے ویلے گل سنیے ہاں بھی نہیں کیتی نہ بھی نہیں کیتی، اما عائشہ صدیقہ فرماندیاں نے جڑے ویلے نبی کریم گل سن کے چپ کر گئے نے، اس لئے میں سمجھ گئیاں کہ محمد پاک چاندن کے عائشہ صدیقہ اپنے باپ ابو بکر دے گھر لگی ونجے، اس وقت میں اپنی تیاری کر کے تے گھر ٹر گئیاں۔ اللہ دے پاک پیغمبر اپنی جگہ تے پریشان رہنے، میں اپنی جگہ تے پریشان رہیاں، جڑا
جڑا مستا صحابی ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا بڑا سادہ جیاں بندہ ہے بڑا بھولا جیاں بندہ ہے بدری صحابی تے بدری صحابی اوے جنہاں دے بارے اللہ پاک فرماندا ہے اعملوا ما شئتم قد غفرت لکم میرا پیغمبر انہاں نو آنکھ جو مرضی ہے کردے رہو میں تو انہوں معاف کیتا ہے میں تو انہوں معافی نامہ دے دیتا ہے میں تو انہوں ٹکٹ جاری کر دیتا ہے میں توڑے کولو نہیں پوچھنا میں توڑے کولو ناراض نہیں ہونا میں توڑے کولو سوال بھی نہیں کرنا حضرت مستاں بھولا جیاں بندہ تے سادہ جیاں بندہ اپنی سادگی دی وجہ دے نال اتنا ہوشیار تے چلاک بندہ نہیں جڑے ویلے منافقاں دے پروپیکنڈے پھیلے نے انہاں پروپیکنڈے دا مستاں بھی شکار ہو گیا حضرت مستاوی شکار ہویا تے ساریاں گلاں تے گئیاں کھول معاملہ چلدا رہا زمین تے معاملہ نہ نبی کولو حل ہویا نہ صدیق کولو حل ہویا نہ عائشہ صدیقہ کولو حل ہویا اتھے تم بن گیا ایک شور شرابہ اللہ پاک اس سارے راز دی کلی کھولی عرش تو اللہ قرآن نازل کر دیا اللہ فرماندہ ہے سبحانکا ھذا بہتان عظیم اے میرا پاک پیغمبر اپنی تحقیقات زمین تے کر لئیاں نہیں ہن میری تحقیق بھی سن لے اپنی تحقیق تا زمین تے کردہ رہے ہیں اپنے ساتھیاں کولو بھی پوچھدہ رہے ہیں اپنے یارہ کولو بھی پوچھدہ رہے ہیں اپنے غلامہ کولو بھی پوچھدہ رہے ہیں حتیٰ کہ اپنی لونڈی کولو بھی پوچھدہ رہے ہیں گھروں بھی پوچھدہ رہے ہیں باروں بھی سوال کر کے تحقیق کردہ رہے ہیں میرا پیغمبر اپنے تحقیقات کر لیا نہیں ہن میرا اعلان سن لے سبحانکا تیری عائشہ دا بستر پاک ہے اللہ پاک نے اما عائشہ صدیقہ علیہ صلوات اللہ دی صفائی دے دیتی کہ دیتی اللہ صفائی پیش کی تھی اور اللہ پاک نے برات دا اعلان کر دیتا جاگ دے پہو اللہ نے برات دا اعلان کیتا نا اس لئے نبی پاک بڑے خوش ہو کے عائشہ صدیقہ دے دروازے تے کسے بندے نو نہیں بھیجا کہ وج مبارک دے وہاں آپ خود دوڑ پہن خوشی میں توبہ لکے یا عائشہ توبہ لکے یا عائشہ ان اللہ قد براک من السماء دے پاک پیغمبر صدیق اکبر دے دروازے تے ٹور کے لگے گئے جدہ دروازے تے پون دروازے کیا دن توبہ عائشہ مبارک ہوئی تیریاں براتاں دا اعلان آسمانہ تو آیا تیریاں براتاں بھی آئیاں آیاتاں بھی آئیاں سغاتاں بھی آئیاں مبارکاں بھی آئیاں بشارتاں بھی آئیاں سعادتاں بھی آئیاں تے ساریاں برا کے من السماء آسمان والے رب نے تیریاں گواہیاں دیتیاں تے جیدہ گواہ رب ہوئے جیدہ وکیل صفائی رب ہوئے اس عائشہ تے کوئی بندہ گندی نظر نالی ویکھے تے اللہ دی اکھاں کٹ لگے اللہ فرماوے شرم تے حیا نہیں آندا جیڑی میلی اکھ نال ویکھئی او اکھ نہ رہن دے ساں جیڑی زبان نال شکایت کیتی او زبان نہ رہن دے ساں جیڑی ہاتھ تے انگلی نال اشارہ کیتی عائشہ دے رو انگلی نہ رہن دے ساں اللہ نے برات دا اعلان کر دیتا جدوں صفائیاں عرشہ تو آ گئیاں صدیق اکبر نو پتہ لگا کہ اللہ تا میری بیٹی دے بارے ایک گل کیتی تے مستا میرا غلام میرا رشتہ دار اے دی امداد بھی میں کرداں تے اے میرے گھر وچ پے گیا ہے میرے گھر دے خلاف گل کیتی ہے اچھا اے دا علاج میں کرساں
حضرت صدیق اکبر نے فرمایا اج تو بعد مستا نو جڑا صدقہ ملدا ہے میرے مال وچوں بند کر دیو، اج تو بعد مستا دے اتے کوئی صدقہ خیرات صدیق اکبر دے طرفوں کرن دی اجازت کوئی نہیں۔ جڑے ویلے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے ایک مال بھی دا بند کیتے تے نال آدھا میں قسم کھاندا کہ آئندہ مالی امداد مستا دے نال میں کوئی نہیں کرنی۔ باقی صحابہ کرام جڑے سن دے کھلیان انہاں کے جڑے ساڈے رشتہ دار دے وچ ملوث ہیں، ساڈی برادری دے بندے جنہاں دا اس کام وچ حصہ ہے، اللہ دی قسم کھا کے آدھیا انہاں نال رشتہ بھی نہیں رکھنا، انہاں نال تعاون بھی مالی طور تے کسے قسم دا سا نہیں کرنا۔ صحابہ کرام نے بھی قسم کھا لئیے، صدیق اکبر نے بھی قسم کھائیے کہ میں اپنی مالی امداد دا پیکج جڑا لایا ہے او مستا تک کوئی نہیں پہنچن دے ہونا، چونکہ مستا میری بیٹی دی تہمت دے معاملے دے اندر حصے دار ہے، اس نے بھی شرکت کیتی ہے۔ جڑے ویلے صدیق اکبر نے گل کیتی اللہ پاک نو پسند نہ آئی، اللہ پاک نے اپنے پیغمبر تے قرآن نازل کیتا ہے۔ ہن توجہ کرائے ذرا، ہن گل ہے جڑے جاگ دے پر انہاں واسطے سارے جاگ دے ہو، اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اللہ پاک نے قرآن مقدس نازل کر کے تے صدیق اکبر نو اللہ پاک نے آگاہ فرما دیتا۔ اللہ فرماتا ہے وَلَا يَأْتَلِ أُولُو الْفَضْلِ مِنْكُمْ وَالسَّعَةِ أَن يُؤْتُوا أُولِي الْقُرْبَى والمساکین والمہاجرین فی سبیل اللہ ولیعفوا ولیصفحوا الا تحبون ان یغفر اللہ لکم واللہ غفور رحیم۔ اللہ فرماندا ہے وَلَا يَأْتَلِ أُولُو الْفَضْلِ مِنْكُمْ، اے میرا پاک پیغمبر انہاں لوگاں نو میرا پیغام دے دے جنہاں نو میں دین دے معاملے وچ بھی عزت دیتی ہے، دنیا دے معاملے وچ بھی میں عزت دیتی ہے۔ توجہ ہے؟ امام رازی رحمت اللہ علیہ نے اپنی تفسیر دے اندر توجہ ہے اس آیت دے تحت صدیق اکبر دیاں 14 فضیلتاں بیان کی تھی۔ صدیق اکبر نو اللہ نے کتنے مقام عطا کیتے، اللہ نے کتنے درجے عطا کیتے، کتنی منقبت صدیق دی بیان کیتی، کتنی مدثرائی بیان کیتی صدیق اکبر دی، کتنی عظمت صدیق دی، کتنی شان صدیق دی، کتنی شوکت صدیق دی، کتنی رفعت صدیق دی، کتنی بلندی صدیق دی۔ اس آیت تو اشارہ ہوندا پیا ہے وَلَا يَأْتَلِ أُولُو الْفَضْلِ مِنْكُمْ، اے میرا پاک پیغمبر انہاں نو میرا پیغام دے جڑے دین وچ بزرگ ہیں، تیرے دین تے مذہب تے شریعت دے اندر جنہاں نو میں بزرگی عطا کیتی دین دے لحاظ نال، عظمت عطا کیتی دین دے لحاظ نال، وساتی اے میرا پاک پیغمبر انہاں نال گل پیا کریندا جنہاں نو مال بھی دتا تے ایمان بھی دتا، ایمان دی دولت بھی عطا کیتی، دنیا دی دولت بھی عطا کیتی، او دنیا والی عزت نال بھی مالا مال کر دیتا، او ایمان تے دین والی عزت نال بھی مالا مال کر دیتا۔ اے میرا پاک پیغمبر والا یأتل اولی الفضل منکم والساعت ان یؤتوا اولی القربى، جنہاں نو میں بزرگیاں بھی دیواں تے جنہاں نو مال بھی دیواں تے جنہاں نو عزتاں بھی دیواں، انہاں دا دل کھلا ہونا چاہیے،
انہاں دا ظرف کھلا ہونا چاہیے، انہاں دا متھا کھلا ہونا چاہیے، انہاں دے اخلاق بلند ہونے چاہیے، انہاں دے اخلاق بلند ہونے چاہیے، جنہوں میں مقام عطا کیتا ہے او کیو جے اخلاق بلند ہوئن کہ ایو تو اولی القربا والمساکین والمہاجرین فی سبیل اللہ، او اپنے رشتہ دار نال بھی امداد جاری رکھن، مسکینہ نال بھی جاری رکھن، جنہاں اللہ دے رستے چ اپنا وطن چھوڑ کے وطن دیاں قربانیاں دیتیاں، انہاں مہاجرہ نال بھی اپنی امداد جاری تے ساری رکھن۔ اے مستہ مہاجر بھی ہے، اے مستہ بدری بھی ہے، اے مستہ صحابی بھی ہے۔ کچھ گلاں وچوں گلاں نکل دیا صحابی دے متعلق، صحابی گل کیتی تے اللہ برداشت، اللہ قرآن نازل کر کے کہ صدیق اکبر نو او صدیق تیرا شان بڑا ہے، تیری عظمت بڑھیے، پر جیدہ خرچہ بند کیتا ہی او بدری ہے، اس غلطی تو پہلے میں اعلان کیتا ہے، جو انہاں کولو کوئی بھول چوک ہو گئی میں نہیں پوچھنا، جس مالک صحابہ دا حساب لینے او پیادہ ہے میرا انہاں نال کوئی حساب نہیں، کوئی معاملہ نہیں، توجہ ہے۔ تے آج دو کتاباں پڑھن والا انجینئر سڈاون والا آج اٹھ کے کتے والی زبان کڈ کے صحابہ تے تان تشریح کرے، تے اس حد تک چلیا گیا ہے، آدھا صحابہ دے دور وچ میں زندہ ہوواں ہاں تے میں تلوار صحابہ دے خلاف اٹھاواں ہاں، دھر لانتی چخے لانتی، تو تلوار اٹھاوے ہاں تا تیری نسلیں مک چکی ہوئے نا، شکر کر جو تو اوسلے ہاویں کوئی نہ، جے تو اوسلے ہوئے ہاں تا تیجے سور نو کون چھوڑ دے اوسلے، جاگ دے پہ ہو، جے صحابہ ایک توجہ ہے، تو صحیح نیٹ تے بے کے مزے نال سن دے ہو، جناب آج اس اے تحقیق پیش کیتی ہے، آج اے کتاب دا حوالہ دیتا ہے، آج اے روایت پیش کیتے، ساری کائنات دی کتاباں تے حوالے تے روایتاں تا وہ پیش کر سکتا ہے، میں او دے مقابلے قرآن دی آیت پڑھدا، ایک بندہ ساریاں کتاباں دا انکار کر دے وے اس تے بھی فتویٰ لا، ایک بندہ قرآن دی زبر زیر شد مد پیش دا انکار کر دے وے، کسے آیت دا انکار کر دے وے، فتویٰ علماء تو اس کو لو پوچھ گئن کہ اس تے کیا فتویٰ لگدا ہے تے اس تے کیا لگدا ہے، ساری کائنات دی کتاباں دا انکار کر تو مسلمان ہے، اگر قرآن دی ایک آیت تے خالی شک چا کرے تیرے نال دا کافر جہان وچ کوئی نہیں۔ ہن تو دنیا دیا مولوی دیا لکھے ہوئی کتاباں صحابہ دے خلاف تے او حوالہ پیش کرے تے تو آدھا اے گل پیش کیتی ہے تے اے گل پیش کیتی ہے، او کتابیں جہنم میں جاون تے او بھی جہنمی ہے جڑا صحابہ کرام دے بارے ایسی گل کرے۔ اللہ تا صحابہ نو بھی آپس وچ ایک دوے تے گل کرن دی اجازت، ہن صدیق اکبر سارے صحابہ دا سردار ہے، مستہ حضرت مستہ غلام ہے، صدیق اکبر دا مگر ہے صحابی، معاملہ ہوئے اللہ عرش تو حضرت مستہ دی سفارش وچ قرآن اتارے ہیں، او جنہ دیا سفارشاں قرآن کر رہا ہوئے، جنہ دیا سفارشاں محمد ذی شان کر رہا ہوئے، اتھے کوئی بندہ زبان تان دراز کرے او دی زبان کٹ کے جہنم میں نہ سٹا، اس نو ٹھڈی آنکھ نال ویکھن دی بھی اجازت کوئی نہیں۔ وَلَا يَأْتَلِ أُولِي الْفَضْلِ مِنْكُمْ وَالسَّعَةِ أَنْ يُؤْتُوا أُولِي الْقُرْبَى وَالْمَسَاكِينَ وَالْمُحَاجِرِينَ فِي سَبِيلِ اللَّهِ والمہاجرین فی سبیل اللہ، اللہ کو کہتے ہیں وَلْيَعْفُوا وَلْيَصْفَحُوا، اللہ اکبر، اللہ اگلی گل سن، اللہ کتنی
سفارش کیتی ایک غلام دی، مگر چونکہ او دے نال پچھو جملہ صحابی دا. اللہ پاک قرآن پاک دے اندر ایک ترتیب ایسی نازل کر دیتی کہ جس تو پتہ چلتا ہے کہ اس جماعت دی حفاظت خود اللہ آپ کی دی ہے. یہ دا محافظ کون ہے؟ جیویں اللہ قرآن دا محافظ ہے ایویں اللہ نبی دی جماعت دا محافظ ہے. جاگ دے پہو اللہ فرماندا ہے اے میرے پیغمبر اپنے ساتھی نو آکھ جنوں میں مال دی عزت نال بھی نوازے ہے، جنوں ایمان تے دین دی عزت تے بزرگی نال بھی نوازے ہے، اپنے رشتہ داراں دا مال بد نہ کرے، مسکیناں دا مال بد نہ کرے. مہاجرین جڑے اللہ دے رستے دے اندر ہجرت کر کے آئے ہوئے گھر بار چھوڑ کے آئے وطن علاقے امن تے چمن چھوڑ کے آئے، انہاں دا لینا دینا دانا پانی خرچ بند نہیں کرنا، بند نہیں کرنا. اللہ کے کرنا اللہ فرماتا ہے وَلْيَعْفُوا وَلْيَصْفَحُوا، جے انہاں کول اونچ نیچ ہو ونجے تے انہاں نوں معاف کر دیو، درگزر کرو. صحابہ دے بارے اللہ پیادہ ہے، صحابہ نو، صحابہ دے سید تے سردار نو کہ درگزر کر ون اینو معاف کر دے. کیوں؟ اللہ فرماتا ہے الا تحبون ان یغفر اللہ لکم واللہ غفور رحیم. الا تحبون، اللہ فرماندا ہے میرا پیغمبر انہاں کولو پوچھو تواڈے کولو اونچ نیچ نہیں ہوندی. تسا کوئی معصوم تا کوئی نہیں، معصوم تا میں نبیاں نو بنایا ہے، معصوم تا 16 بھی نہیں تے 14 بھی نہیں، 1,24,000 نبی معصوم ہے. باقی نہ کوئی امام معصوم ہے، نہ کوئی پیر معصوم ہے، نہ کوئی فقیر معصوم ہے. معصوم کون ہے؟ صرف نبی معصوم ہوندا ہے جنوں اللہ پاک نے معصومیت دا سرٹیفکیٹ جاری کر کے آکھے لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تاخر. اے میرا پیغمبر میں تینوں نبوت دے کے میں ساری کائنات دے گناہاں تو پاک تینوں پیدا کیتا ہے. تیرے ذمے کوئی چھوٹا گناہ بھی کوئی نہیں، بڑا گناہ بھی کوئی نہیں. تے میرا پیغمبر انہاں نو آکھ جڑے مال بند پہ کریندے نہیں، جڑے آ کے خرچہ بند پہ کریندے، انہاں نو آکھ اونچ نیچ تا تواڈے کولوں بھی ہو ویندی ہے. کیا تساں اے گل نہیں چاہندے کہ ساڈے کولوں کوئی چھوٹی وڈی ہو ونجے تے اللہ سانو معاف کر دے وے؟ تساں کے چاہندے ہو کہ ساڈے کول کچھ ہو ونجے تے اللہ معاف کرے یا عذاب دے وے؟ ایک گل ہر بندہ اپنے متعلق انہاں دو چوں کیڑی پسند کردا ہے، معافی یا عذاب؟ معافی پسند کر. الا تحبون، اللہ فرماندا ہے کیا اس گل نو پسند نہیں کردے تساں کہ اللہ تواڈے گناہ معاف کر دے وے تے اللہ گرفت نہ کرے، اللہ نہ پکڑے کسے چھوٹے گناہ تے، اللہ نہ پکڑے کسے وڈے گناہ تے. اللہ پاک جدوں تانوں چھوٹے وڈے گناہ تے پکڑے تساں اودی گرفت نو پسند نہیں کردے بلکہ معافی نو پسند کردے ہو. اللہ فرماندا ہے جدوں تواڈے کولوں میری شریعت دے بارے قصور ہو ونجے تے تساں معافی نو پسند کردے ہو. ایویں میرے بندے کولوں غلطی ہو ونجے کسے بندے دے حق تے میں اللہ وی چاہندا کہ تساں بدلہ نہ گنو، معاف کر دے ہو. جیویں گناہگار بندہ دے اللہ مینوں معافی دے. ربنا لا تؤاخذنا ان نسینا
او اخطانا ربنا ولا تحمل علينا اسرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا على القوم الكافرين یہ بھول چک ہو ونجے تیرے تے میرے بابے آدم کو لو تے او بھی کھلا آدم میں ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ یہ آونجے بھول چکو حضرت یونس علیہ السلام کو لو وقت پیغمبر بھی ہوئے تے آدھا کھلاوے لا الہ الا انت سبحانک سبحانک انی كنت من الظالمين جے گل بن ونجے نوح پیغمبر دے حصے وچ تے نوح پیغمبر میں آدھا کھلاوے ربنا اغفر رب اغفر لی ولوالدی ولمن دخل بیتی مؤمنا وللمؤمنین والمؤمنات ولا تزد الظالمین الا تبارا توجہ ہے جاگ دے پہ ہو ہاں اللہ فرماتا ہے پوچھا صدیق اکبر کولو توڑے کولو اونچ نیچ ہوئے تسا کیا چاہتے ہو کہ اللہ معاف کر دے وے اللہ فرماتا ہے میں بھی چاہندا کوئی بندہ توڑے حق وچ غلطی چا کرے تے تو صحیح معاف کر وَلْيَعْفُوا وَلْيَصْفَحُوا أَلَا تُحِبُّونَ أَن يَغْفِرَ اللَّهُ لَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ جڑے ویلے اے آیت نازل ہوئی توجہ ہے تیرے میرے واسطے آیت نازل ہوئے تے منن دی گنجائش تے امید کوئی نہ رکھے جو اے سود پیا کھاندا ہے تے اللہ انہوں آکھے چھوڑ دے وَذَرُوا مَا بَقِيَ مِنَ الرِّبَا چھوڑ دے جتھے معاملہ کیتا ہی اتھے بس چکر کوئی ہے بندہ چھوڑ دے تینوں مینوں اللہ کے شراب پیندا بیٹھا ہوئے تے اتھے ہی بوتلاں بھان سٹ اس تو بعد شراب تیرے گھارے چ تیرے منہ نال تیری شادی دی ٹیبل تے تیرے ولیمے وچ اللہ ہون توانو سانو قرآن دی نویں آیت نازل کر کے آکے منے سو جے اسا قرآن دیا مننا ہا تا ساڑے ہوتے زلزلے کیوں ہوئے نا اسا قرآن دیا مننا ہا تا مسیطہ خالی کیوں ہوئے نا اسا قرآن دیا مننا ہا تا مسجد دے اندر نمازی دی قلت کیوں ہوئے ہا کسرت ہوئے ہا توجہ ہے جیڑی دو نمبری اسی کر رہے ہیں تے اللہ منع چا کرے تے کوئی بندہ چھوڑیں دے ایک بندہ میں نو دس دیو باقی سارے چھوڑ دیو جتنے عذاب آندے پہن تے جتنے حلاوے آندے پہن کسے دو دھی بندے نے دو دج پانی پاونا چھوڑ دیتا ہوئے مثال دے طور تے کوئی بندہ مومن پیش کرے جڑا ہوئے مسلمان ہندو نہیں سکھ نہیں یہودی نہیں عیسائی نہیں کلمہ پڑھن والا مسجد وچ نماز پڑھن والا داڑھی رکھن والا تسبیح تے ٹوپی ہاتھ وچ رکھن والا اس بندے نے قرآن دا حکم سن کے تے ملاوٹ جڑیاں چیزاں اللہ جیویں بھیجیاں اویں قوم نو دتی ہوئے کوئی ایک مومن جس توبہ کیتی ہوئے تے کام چھوڑ دیتا ہوئے کوئی بندہ مینوں پورے ٹیکس لے مثال دے طور تے بندہ وکھا دے خالی ایک گراں دی گل نہیں کر رہا پوری تحصیل دی گل کر رہا
پوری تحصیل کسے بندے نو کوئی بندہ ملیا ہوئے کہ میں قرآن دا حکم سنیا ہے میں پہلے دودھ وچ پانی ملاندا امی، ہاں اتنی فرق ضرور ہو سی، او آکسی کہ پہلے میں دودھ وچ پانی ملاندا ہن پانی وچ دودھ ملاندا، اتنی فرق ہو سی۔ باقی اے کوئی نہیں دعویٰ کر سکتا کہ میں ملاوٹ کرنی چھوڑ دیتی۔ آ قرآن دی آیت آئی ہے، صدیق دا حال سن، آ صدیق اکبر دا حال سن۔ صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے جڑے ویلے آیت سنی ہے اس ویلے صدیق اکبر آکھن لگا بلا یا ربنا بلا یا ربنا انا نحب اللہ جڑی گل تو کر دیتی بلا اس تو بعد ایک کم ہونا، ایک کم نہیں ہونا۔ صدیق اکبر نے اپنے خزانچی نو آکھیا مستہ دا خرچہ بحال کرتے ڈبل دیوڑائی، اگر پہلے مہینے دا 1000 ہے تو ہون 2000 کر دے، اے دی سفارش رب کیتی ہے، اے دے حق وچ قرآن نازل ہویا ہے، اے دیاں تعریفاں رب نے کر چھوڑی ہیں۔ اس واسطے اس کولو جیڑی ہو گئی ہے اللہ فرماتا ہے میں ہی معاف کیتی، ابو بکر تو بھی معاف کر دے، چونکہ اے بدر وچ شریک ہویا ہے تے جڑے بدری صحابی اللہ پاک نے انہاں دے ذمے کوئی غلطی رہن دیتی۔ الا بلا یا ربنا انا نحب اللہ اسا اس گل نو پسند کر دے ہاں، اسا تیرے بندیاں دیاں غلطیاں معاف کر دے ہاں تے قیامت والے دن تو ساڈیاں کر دے۔ واللہ غفور الرحیم، اللہ واقعی تو بخشن والا ہے، واقعی تو مہربان ہے۔ اس وقت اللہ پاک نے فرمایا دن قیامت نتیجہ نکلنا ہے، اپنی نیکیاں بچائیاں کیسے؟ صدیق اپنی نیکی نو بچا لیا ہے، ضائع نہیں ہونے دیتی۔ کیوں؟ اللہ فرماتا ہے صدیق کیوں بند کیتا ہی؟ کوئی احسان کیتا ہی؟ کوئی اپنی جیب تو دیتا ہی؟ جیڑا میں او دا حق بنایا ہے او دیتا ہے تے او بھی بند کیتا ہی تا ضائع کیتا ہی، بچاونا ہی تا جلدی کر پیچھے موڑ۔ صدیق اکبر آدھا یا اللہ بلا ایک قدم اگے نہ موڑا، جی میں تو آکھے انہیں ہی موڑ کے آواں۔ اس دے اتے جڑا بند کیتا ہے او دا بھی ڈبل وظیفہ مقرر کر کے اللہ کو معافی منگی۔ اللہ فرمایا میں تینوں معاف کیتا، تو اس نو معاف کیتا۔ اللہ فرماندا ہے دن قیامت دے خوش بخت بندہ او ہوئے جس نیکی کیتی تے نیکی دن قیامت دے بچا کے لے آیا۔ اللہ عمل دی توفیق دے۔